ایہہ ماشاءاللہ بڑا خوبصورت، بڑا پیارا دربار۔ تے سارا دن ماشاءاللہ ایتھے رونق جیہڑی اوہ لگی رہندی اے۔ صبح لوک سیر کرن آندے نیں، نالے بابا جی ہوناں دی کردے نیں زیارت۔ تے سارا دن ماشاءاللہ جیہڑے پیڑ لگے نیں سائے دار جناب، ایہناں دے نیچے پنڈ دے جیہڑے بزرگ نیں اوہ آ کے بیٹھدے نیں۔ ماشاءاللہ ایہہ موتیے دے جی ایتھے پھل موتیا لگا اے۔ پہلاں اس دربار دی جیہڑی سیوا ہن نا، اوہ کردے ہن بابا جی نذیر صاحب، تے اوہ اللہ تعالیٰ نوں ہو گئے نیں پیارے۔ تے ہن سیوا جیہڑے نیں پنڈ دے نوجوان کردے نیں، ماشاءاللہ بڑا۔ وے سویرے سویرے اوہناں دی پہلوانی کروان ڈیا اے۔ لؤ جی، ایہہ جے کراس ہو رہیا، سسٹم اپ ڈیٹ ہو رہیا۔ ہو گیا کراس؟ نہیں ہلے، جدوں ہوئے گا پتہ لگ جائے گا۔ السلام علیکم، welcome to my new vlog. میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، پنڈ پورب کلیر، اور تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ ساون شروع ہو گیا جی، بارشاں دا سیزن شروع۔ ویکھ سکدے جی ہر طرف جیہڑا نا رات دی جیہڑی بارش ہوئی اے، اوہنے پانیوں پانی کر دتا اے۔ اور اس قدر بارش ہوئی اے کہ مسلسل 4 گھنٹے بارش جیہڑی اے، اوہ ہوندی رہی اے۔ تے اس ویلے وی ہلکی ہلکی پھوار جیہڑی اے نا، اوہ پین ڈئی اے۔ پچھے مینڈکاں دی آواز تساں سنی۔ تے چونکہ جدوں بارشاں دا موسم شروع ہو جاندا نا، تے مینڈک اودوں نکل آندے نیں تے پورے زور دے نال جیہڑا نا، اوہ شور کردے نیں۔ تے میں جا رہیا جی ڈیرے دی طرف، تے سوچیا دوستاں نوں اج دا جیہڑا خوبصورت موسم اے، اوہ انجوائے کروائیے۔ تے موسم نوں انجوائے کروان واسطے جناب باہر تہانوں اپنی پیلیاں دی طرف لیندا۔ سب توں پہلاں جی تہانوں زیارت کروانے آں۔ ایہہ سامنے دربار بڑا خوبصورت، اوہدا گنبد، اوہ تہانوں دکھانے تے فیر چلنے آں جی اسی اگے ڈیرے دی طرف۔ میں پہنچ گیا جی دربار حضرت بابا سخی سرور۔ ایہہ ماشاءاللہ بڑا خوبصورت، بڑا پیارا دربار۔ تے سارا دن ماشاءاللہ ایتھے رونق جیہڑی اوہ لگی رہندی اے۔ صبح لوک سیر کرن آندے نیں، نالے بابا جی ہوناں دی کردے نیں زیارت۔ تے سارا دن ماشاءاللہ جیہڑے پیڑ لگے نیں سائے دار جناب، ایہناں دے نیچے پنڈ دے جیہڑے بزرگ نیں اوہ آ کے بیٹھدے نیں، سارا دن خوشگوار گپاں لاندے نیں تے نالے بابا جی ہوناں دی زیارت کردے رہندے نیں۔ ماشاءاللہ بڑا خوبصورت موتیا ایہہ جی لگا اے۔ تے ایتھوں موتیے دے جیہڑے نا دو اسی پھل توڑاں گے۔ ماشاءاللہ ایہہ موتیے دے جی ایتھے پھل موتیا لگا اے۔ پہلاں اس دربار دی جیہڑی سیوا ہن نا، اوہ کردے ہن بابا جی نذیر صاحب، تے اوہ اللہ تعالیٰ نوں ہو گئے نیں پیارے۔ تے ہن سیوا جیہڑے نیں پنڈ دے نوجوان کردے نیں، ماشاءاللہ بڑا سوہنا اوہناں وی ایہہ سلسلہ جیہڑا سنبھالیا۔ تے گلاب وی ماشاءاللہ بڑا خوبصورت لگا اے۔ تے ہن جناب تہانوں لے کے چلنے آں ڈیرے دی طرف، تے ڈیرے دی جیہڑی تازہ تازہ صورتحال اے، اوہ تہانوں دکھانے آں۔ جتی پا لئی اے تے سدھا جی ہن ڈیرے دی طرف۔ ڈیرے دے کول کول جی آئے، اسی پہنچ چکے آں۔ جگہ تھلوں تلکنی اے تے ہنے جناب لمبی جیہڑی اے نا بازی، اوہ لگن لگی جی۔ موسم دی صورتحال ایہہ وے کہ موسم ہن 2 دن جیہڑا اے نا، اوہ بارش والا رہنا، فل بارش ہونی اے تے اس توں بعد موسم بالکل صاف ہو جانا اے۔ تے ڈیرے دے اتے جناب پہنچ گئے آں۔ سامنے ماشاءاللہ ساڈا سوہنا ڈیرا۔ تے بطخاں جیہڑیاں باہر جناب پھرن ڈئیاں نیں، پیلی دے وچ کیڑے مکوڑے رج کے کھان ڈئیاں نیں۔ تے تلکن جیہڑی نا تھلے بڑی اے۔ پچھے میرے پانی ویکھ سکدے او، کس قدر پانی جیہڑا وے اوہ جمع ہویا اے۔ بالکل ڈیرے دے بالکل قریب پہنچ گئے جی۔ سب توں پہلاں جی بطخاں دا نظارہ۔ ایہہ جناب صبح صبح ماشاءاللہ ادھر کرن ڈئیاں نیں سیر۔ تے ماشاءاللہ ایتھوں چگ کے جیہڑا نا ماشاءاللہ بطخاں ایہہ تگڑیاں ہو جاندیاں نیں۔ خرگوش صاحب وی صبح دا اپنا جناب ناشتہ کر رہے ہیں جی۔ خرگوش میاں، کیا حال ہے؟ خرگوش بھائی، واہ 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 واہ، خرگوش بھائی، ایسے نہیں، ادھر آؤ، ادھر، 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 ادھر۔ خرگوش صاحب ڈر گئے نیں۔ خرگوش صاحب، کیا ہو گیا؟ کیا ہو گیا؟ خرگوش دوڑ گیا جی، دوڑ گیا۔ بلوچا، سکا آٹا کیوں بھن ڈیا؟ کہ آرام سکون نال دھار نکلے۔ خیراں ہو جان جی، خیراں۔ اوہ ہن اوہناں دا دھیان ای آٹے والے۔ جی ایہہ تاریا جی، جی ایہہ تاریا۔ سارے اصیل ککڑ کڈھنے جیہڑے نا، توں شروع کر دتے نیں، ہیں؟ کتھے لے کے چلاں؟ وے سویرے سویرے اوہناں دی پہلوانی کروان ڈیا اے۔ تے اج ہو جاندے فیر مزے والے آنڈے آندے۔ ویکھ لے۔ لگا سی بلوچ اپنا ڈگ جان۔ ہاں، دھار کڈھ لئی؟ کڈھن لگے نیں اک دی۔ اک دی کڈھی آئی اے۔ ہاں۔ بطخاں لڑن ڈئیاں نیں آپس دے وچ۔ اوئے نہ لڑو، نہ لڑو، نہ لڑو۔ کیوں لڑان ڈیا ایہناں نوں؟ لڑن نہیں ڈیا۔ ہاں۔ اک دوجے نوں کراس کردے۔ لو فیر کراس ہو گیا جی۔ تے ہن پتہ نہیں کدوں کر جان چھٹنی اے، ہیں؟ نہیں، کراس نہیں سی ہوئی۔ میں وی۔ بلوچا، موسم تے بڑا زبردست اے۔ بڑا۔ تے ہن ایہہ دس ہاں۔ کہ اج کی صورتحال اے، اتے بدلاں دی طرف ویکھ ہاں۔ ٹھیک اے، بدل آئے گا، نہاواں گے۔ ہائے، نہاواں گے۔ تے رات نہیں نہاتا؟ نہیں یار۔ کیوں؟ رات ٹائم نہیں لگا۔ ایہہ ویکھو جی، ایہہ دیکھو جی، ایہہ دیکھو، پانی دے وچ جیہڑا نا کراسنگ پینی شروع ہو گئی اے۔ ایہہ کراس کرن ڈئے۔ اوہدی دھون پھڑی اے جناب گھٹ کے۔ یار، اوہنوں مار نہ چھڈے، اپنا ساہ کڈھا اوہدا۔ ایہنوں کہندے جی کراس کرنا۔ لو جی، ایہہ جے کراس ہو رہیا، سسٹم اپ ڈیٹ ہو رہیا۔ ہو گیا کراس؟ نہیں، ہلے جدوں ہوئے گا پتہ لگ جائے گا۔ پانی دے وچ ای جناب اوہنوں تھلے ڈھایا اے۔ جا بلوچا، اوہنوں چھڈا یار۔ نہیں۔ کیوں؟ اوہنے آنڈے دینے نیں۔ اچھا۔ روز انج کراس ہوندی۔ اوہنوں دبوچیا اوہناں جناب۔ کراس ہو گئی۔ ہو گئی؟ اوہ ویکھیں، اوہ ویکھ چھچھرا، چھچھرا چک۔ ہاں، ہاں، ہاں۔ ایہہ ویکھیں ہن ہو گئی۔ ایہہ ہن کراس، ایہنوں کیتا کراس، ایہہ جیہڑی، آہو۔ ایہہ سفید، اوہ پرلی سفید نے۔ آہو۔ لو جی، کراس ہون توں بعد نہا دھو لیا۔ چلو جی، باہر تر جو ہن جا کے تے۔ اوہ ہن دوجے نے کرنا۔ لو جی، ایہہ کرن ڈیا جی ایکسرسائز۔ کر وی کر ایکسرسائز۔ ڈھلا پے گیا ہن۔ کڈھ دتے باہر۔ میں چلاں میں۔ پانی لین۔ کتھوں؟ اوہ ڈیرے توں۔ ہائے، جلدی لے کے آ۔ ایہہ بوتلاں لینیاں۔ چل فٹافٹ پھڑ تے لے کے آ پانی۔ تے طیب صاحب، ہن دوستاں کول اجازت چاہیے۔ ساڈی اج دی ویڈیو ہو گئی اے جی مکمل۔ موسم دی تہانوں صورتحال دسی، پنڈ دی تہانوں کروائی سیر، تے تہانوں کیسا لگا ایہہ کمنٹ باکس دے وچ ضرور دسنا اے۔ اور ایہدے نال ای میری ویڈیو ہو گئی مکمل۔ ویڈیو چنگی لگے، ویڈیو نوں لائک کرنا، کمنٹ باکس دے وچ حاضری لگوانی اے۔ تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو، تاکہ آن والی ویڈیو تہانوں بروقت پہنچدی رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔